میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم صفا سیدھیاں پہ کر دینے، میرے کملی والے فرمایا صحابہ تیار ہو؟ یا رسول اللہ تیار ہیں۔ حضور دے ہاتھ پہ چھڑیے حضرت صفاد رضی اللہ تعالی عنہ، گل بڑی پیاری ہے تے عشق والی ہے، انہاں دے نا انج بدن تے حضور نے چھڑی لائی، استو یا صفاد، صفاد سب تے سیدھی کر، سب تے سیدھی کر، تے صفاد نے نالے سب سیدھی کیتی تے نالے مطالبہ کر لیا، سونیا تساں مینوں سوٹی ماری ہے، میں دا بدلہ لینا ہے۔ یا رسول اللہ میں سوٹی دا بدلہ لینا ہے۔ ابو بکر عمر آندے نے سواد جنیاں مرضی سوٹیاں مار لے، میرے آقا نو مندا نہ بولی تے میری پاویں جان کٹ لے، میرے آقا نو مندا نہ بولی تے میری پاویں جان کٹ لے، میرے آقا نو ابو بکر عمر آندے نے اے صفاد اسی حاضر ہاں جنیاں مرضی چھوٹیاں مار لے، مگر جناب صفاد آندے نے نا نا میرے نبی دا عدل نہیں آندا ہے، جن نے فیل کیتا ہوے بدلہ اودے کولوں لیا جاندا ہے، میں بدلہ حضور کولوں لواں گا۔ میرے نبی دا عدل ویکھیا جے، میرے نبی دے غلاموں، میرے بھائیوں، میرے دوستوں، میرے بزرگوں، حضور نے چھڑی مبارک جناب صفاد نو عطا فرمائی، فرمایا صفاد چھڑی لے لے بدلہ لے لے۔ صفاد آندے سونیا جدوں مینوں چھڑی ماری سجے میرا بدن ننگا سی، ہن اپنی قمیض مبارک ہٹاؤ، میرے نبی بدلہ دین واسطے تیار نے، حضور قمیض مبارک اٹھاندے نے، صفاد چھڑی تھلے رکھ کے دوڑ کے نبی دے بدن نو چومدے نے، آندے سونیا میری کی مجال ہے میں تواڈے کولوں بدلہ لواں، آقا میرا دل چاہیا انج لگدا ہے شہادت دا ویلا ہے، انج لگدا ہے جان دا ویلا ہے، انج لگدا ہے رخصت ہون دا ویلا ہے، پر سونیا دل چاہیا ہے جنت ول جان تو پہلا جنت دے مالک نال پیار نال مس ہوندا جاواں۔ زندہ باد، کیونکہ صحابہ جانتے سن مغز قرآن روح ایمان جان دی، اچھا بولو سبحان اللہ، انہوں روزہ لگتا ہو نہ بولے، تجھے پیار نہ بولو سبحان اللہ۔ خدا دی قسمیں داڑیاں میں دین کوئی نہیں جے، بڑیاں بڑیاں نمازاں نفل، بڑے بڑے قرآن پڑھو کہ دل دے اندر بغض مصطفیٰ ہوئے، دل دے اندر نبی دا پیار نہ ہوئے۔ اللہ دی قسمیں میں قرآن دا حوالہ پیش کرنے واسطے تیار ہاں۔ اللہ نے فرمایا سونیا انہاں دی کوئی شے مینوں قابل قبول نہیں جڑے تیرے بے ادب تے گستاخ ہیں۔ داڑھی اودی قبول ہے جڑا محمد مصطفیٰ دی محبت دے اندر داڑھی رکھے گا، روزہ نمازاں حج صدقہ تو خیرات اودی قبول نے جڑے مصطفیٰ دی محبت لے کے آن گے، جڑے حضور دا ادب لے کے اقبال نے آکھیا مغز قرآن سارے قرآن دا نچوڑ کٹ لے، یعنی نا قرآن نو پیچھا نہ کریے۔ بابے بیٹے نے اکثر اللہ کرے صرف قولی طور تے اسی قرآن نو پیچھا نہ کریے، عملی بھی اسی قرآن نو پیچھا نہ کریں۔ ایک جملہ ہے نا قرآن نو پیچھا نہ کریا کرو، لیکن قرآن نو پیچھا واقعی نہیں کرنا چاہیے، صرف عملا نہیں، کردار ول بھی دیکھو، قرآن نو پیچھا، قرآن نو پیچھا اقبال کیا مغز قرآن، قرآن دا مغز روح ایمان، ایمان دی روح۔ اچھا میں دسو جدو جسم وچوں روح جدا ہو جائے تے باقی کی رہندا ہے؟ پنجرا، اونوں تے گھر والے بھی رکھن واسطے تیار نہیں جتے بدن چوں روح نکل جائے، اونوں تے گھر والے بھی رکھن واسطے تیار نہیں، لپی بکی پر پاؤندے تے کردے ٹیر اچیرا تے منگ دعاواں گھراں والے آوندے پرد نہیں پاؤندے پھیرا۔ مغز قرآن روح ایمان جانے دین سارے دین کی جڑی جان ہے۔ آؤ اقبال دا پیغام ہے مغز قرآن روح ایمان جانے دین ہست حب رحمت
تحبے رحمت سیافہ نو پتہ سی نبی پاک کی محبت دا نا ہی تے ایمان ہے. یا رسول اللہ ہن جنت چ جان دا ویلا ہے تے میری خواہش ہے جنت دے مالک دا بدن چومدا جاں. حضور تساں فرمایا ہے جیڑی بدن مصطفیٰ نال شے مس ہو جائے دنیا دی اگ تے ایک پاسے اونوں دوزخ وی ساڑ سکدی. سونیا میں بدلہ لین دی نیت نہیں سی یا رسول اللہ میں تیار سی